علاوہ نفل زیادہ پڑھنے والا انہوں قیامت والے دن جنت دے باب الصلاۃ وچوں آوازاں آن گیاں اس دروازے چوں جنت داخل ہو جا من کانا من اہل الجہاد دوئے یا من باب الجہاد جڑا بندہ جہاد کرنے والا مجاہد ہوئے گا قیامت والے دن جنت دے باب الجہاد چوں آوازاں آن گیاں آ جا میرے وچوں گزر کے جنت چ داخل ہو جا تے من کانا من اہل الصیام دوئے یا من باب الریان جڑا بندہ بہتے نفلی روزے رکھن والا ہوئے گا قیامت والے دن جنت دے باب الریان دے وچوں آوازاں آن گیاں آ جا تے جنت وچ داخل ہو جا من کان من اہل الصدقہ دوئے یا من باب الصدقہ جڑا بندہ صدقہ کرنے والا ہوئے گا قیامت والے دن جنت دے باب الصدقہ وچوں آوازاں ہون گیاں جنت دے 8 دروازے نے جڑا بندہ جڑے کم دے اندر اگے ہوئے گا جڑے عمل دے اندر اگے ہوئے گا جڑی نیکی دے اندر سبقت کرنے والا ہوئے گا اس دروازے چوں آواز آئے گی کہ آجا جنت وچ داخل ہو جا نبی پاک صلی اللہ علیہ وسلم ارشاد فرما رہے نے بیان فرما رہے نے سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے سوال کیتا کہنے لگے محبوب جی کیا قیامت والے دن کوئی ایسا بھی خوش نصیب ہوئے گا جنہوں جنت دے 8 دروازیاں چوں ہی بلایا جائے گا جستجو پیدا ہوئی ایک کام میں چگے ہوئے گا ادھروں آواز پہ گی کوئی ایسا بھی بندہ ہوئے گا جہاں سارے ہی کماں چگے ہوئے گا اور جنت دے 8 دروازے جو آواز آئے گی کہ آجا اس دروازے جو گزر کے جنت داخل ہو جا حضرت ابو بکر صدیق نے سوال کیتا تاڑے تے میرے مرشد پاک نے جواب دیتا سناما جواب توجہ ہے جے دھیان جے پیار جے ذرا پوری توجہ دینا رہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا نام ہاں ایک بندہ ایسا بھی ہوئے گا جرا جنت دے اگے پہنچے گا 8 دروازیاں جو آواز آئے گی آجا میرے جو گزر کے جنت داخل ہو جا نبی پاک نے فرمایا نام وَأَرْجُو أَن تَكُونَ مِنْهُمْ اے ابو بکر قیامت والے دن جنہوں 8 دروازیاں جو آواز آئے گی ابو بکر تو ہوئے گا ابو بکر صدیق بکر آپ دی اولاد نہیں نیکیاں ہی انیاں کیتیاں نے کہ کنیت ابو بکر مشہور ہو گئی ہے سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دیاں نیکیاں ایک دن نبی پاک صلی اللہ علیہ وسلم تو آڈی تے میری اماں جان ام المومنین سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ کٹھے لیٹے نے رات دا وقت آرام کر رہے نے لیٹے نے گلاں باتاں کر رہے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم تے آپ دی زوجہ محترمہ ساڑی اماں جان ام المومنین سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ لیٹے نے رات دا وقت گلاں باتاں کر رہے نے سیدہ عائشہ صدیقہ آسمان وال ویکھ رہیاں نے آسمان ستاریاں نال پریا ہویا ہے حضرت اماں جی عائشہ صدیقہ عرض کر دیاں نے محبوب جی ویکھو آسمان تے کنے ستارے نے جنہ دی گنتی کوئی نہیں تے شمار کوئی نہیں آسمان دے ستاریاں دا حساب کوئی نہیں اللہ تو علاوہ آسمان دے ستاریاں دی تعداد کوئی نہیں جاندا محبوب جی کیا کوئی بندہ ایسا بھی ہے وے جدیاں نیکیاں آسمان دے ستاریاں دے برابر نے ایک ایسا صحابہ کرام دا شوق صحابیات دا شوق جستجو نیکیاں والا نیکیاں وی سبقت والا جنت وچ جان والا تے ساڈی جستجو
نہیں میں نہیں کہنا، ٹائم تھوڑا ہے، آپ سمجھ جاؤ. محبوب جی کیا تہاڈی امت چ کوئی ایسا بندہ ہے وے جدیاں نیکیاں آسمان دے ستاریاں دے برابر ہون؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا نام، ہاں میری امت وچ ایسا بندہ ہے وے جدیاں نیکیاں آسمان دے ستاریاں دے برابر نے. جستجو ود گئی، شوق ود گیا، کہنے لگیاں محبوب جی پھر مینوں دس دیو او کیڑا بندہ ہے، او دا نام دس دیو جدیاں نیکیاں آسمان دے ان گنت لا تعداد بے حساب ستاریاں دے برابر نے. نبی پاک نے فرمایا او میرا صحابی عمر بن خطاب ہے. کیوں جی عمر صاحب؟ ہاں تھوڑا نام پیارا ہے، مینوں تاں بھی تھوڑے نال پیار ہے. نبی پاک نے فرمایا وہ صحابی کون ہے؟ عمر بن خطاب ہے. نبی پاک نے فرمایا عمر بن خطاب ہے جدیاں نیکیاں آسمان دے ستاریاں دے برابر. اما جی نا چپ جیاں ہو گئیاں، پھر اس طرح محبت نال گلاں باتاں کر رہی سن، شوق نال جستجو نال سوال کر رہی سن، خاموش جیاں ہو گئیاں. نبی پاک صلی اللہ علیہ وسلم سمجھ گئے. آپ نے فرمایا عائشہ کی ہویا ہی؟ کہنے لگی محبوب جی میرا خیال سی کہ تسی میرے ابو جی دا ابو بکر صدیق دا نام لو گے. جو تسا کیا نا کہ بندہ ہے وچ دی نیکیاں دے برابر نے، تو میرے دل چ ایک خیال آیا کہ وہ میرا باپ ابو بکر صدیق ہی ہونا ہے. میرا خیال سی تسی میرے باپ دا نام لو گے، تسی ابو بکر صدیق دے بجائے عمر بن خطاب دا نام لے آئے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا عائشہ ایتھے مینوں یاد آئے شہید اسلام، نہیں ایک اور شیخ بھی ہے، ہاں اس تو بھی اتے ہوئے شہید اسلام امام الاثر خطیب العرب والعجم مدفون جنت البقیع حضرت علامہ احسان الہی ظہیر شہید رحمت اللہ علیہ. یہ بھی شیخ سن، شیخ احسان الہی ظہیر. حضرت علامہ شہید دے الفاظ کہ عائشہ، سیدہ عائشہ نے کی کیا این حسنات ابی بکر، اگر آسمان کے ستاروں کے برابر عمر بن خطاب کی نیکیاں ہیں تو این حسنات ابی بکر، تو میرے باپ ابو بکر کی نیکیاں کہاں گئی؟ فرمایا عائشہ بات صدیق کی نیکیوں کی کرتی ہو اور پیمانہ آسمان کے ستاروں کو بناتی ہو، نہیں ابو بکر صدیق کی نیکیاں آسمان کے ستاروں کے برابر نہیں، آسمان کے ستاروں کے برابر عمر بن خطاب کی نیکیاں ہیں. اور عمر بن خطاب کی ساری زندگی کی نیکیاں ابو بکر صدیق کی غار میں گزارنے والی ایک رات کے برابر ہے. عائشہ آسمان دے ستاریاں دے برابر عمر بن خطاب دیاں نیکیاں نے، اور عمر بن خطاب دی ساری زندگی دیاں نیکیاں ابو بکر دی ایک رات دے برابر رہے. کیڑی رات؟ إِلَّا تَنْصُرُوهُ فَقَدْ نَصَرَهُ اللَّهُ إِذْ أَخْرَجَهُ الَّذِينَ كَفَرُوا ثَانِيَ اثْنَيْنِ إِذْ هُمَا فِي الْغَارِ. عائشہ عمر دی ساری زندگی دیاں نیکیاں ابو بکر دی ایک رات دے برابر نے. چلو فیصلہ آباد والا شیخ صاحب ہی لے آئیے، شیخ محمد سعید الفت. ہاں مامو جی نے ان فرمائش کی تھی، شیخ محمد سعید الفت رحمت اللہ علیہ. بابا جی شیخ سعید الفت صاحب نے بڑی پیاری ترجمانی کی تھی ہے کہ کیڑے پاسے دل نو تو لے گئی ہے عائشہ، کیڑے پاسے دل نو تو لے گئی ہے عائشہ، تے کنا خیالاں چ پہ گئی ہے عائشہ. کیڑے
पासे दिल नू तू लै गई है आयशा ते किन्ना ख्यालां च पै गई है आयशा तेरे बाप सिद्दीक जो खट्टी है खट्टी मेरे नाल विच गार जो एक रात कट्टी उमर दियां नेकियां तू सुन के न काबर ओ सारियां ही ने एक रात दे बराबर। एक होर फरमाइश है, टाइम आखिर ते पहुंच गया, लगता तो भी सुना दें। वो है गार का रफीक मजार का रफीक अबू बकर सिद्दीक अबू बकर सिद्दीक। वो है गार का रफीक मजार का रफीक अबू बकर सिद्दीक अबू बकर सिद्दीक। दिन हो या रात वो है आका जी के साथ, दिन हो या रात वो है आका जी के साथ, दुख सुख में शरीक अबू बकर सिद्दीक। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दा ए यार और यारे ये तो मिसाल बन गई है ना। लोग की कहते ने यारी होवे ते यार इंज दा होवे कि यारे गार होवे, यार इंज दा होवे कि यारे गार होवे, मिसाल बन गई है। अल्लाह पाक ने फरमाया इल्ला तंसुरूहु फक़द नसरहुल्लाह इज़ अख़रजहुल्लज़ीना कफ़रू साने यसनैन इज़ हुमा फ़िल गार इज़ यक़ूलु लिसाहिबिही ला तहज़न इन्नल्लाह माना। रुतबा बुलंद है पाया मेरे सिद्दीक ने, रुतबा बुलंद है पाया मेरे सिद्दीक ने। बिस्तर आका दे कोल लगाया मेरे सिद्दीक ने। सैयदना अबू बकर सिद्दीक रजी अल्लाह ताला अन्हो दुनिया ते रहे, नबी पाक दे नाल रहे, दुनिया तो गए, अज मज़ार अंदर भी नबी पाक दे। जेड़े कहंदे ने अबू बकर मुसलमान नहीं, अल्लाह दी कसमें जदों आप मुसलमान होने वास्ते कलमा पढ़नगे उन्हां दे इस्लाम दा सवाब भी अबू बकर दे खाते विच जाएगा। और जेड़े कहंदे ने सैयदना अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह ताला अन्हु खलीफा बिला फसल नहीं, सुन लो नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम मस्जिद नबवी दे अंदर आए, सैयदना अबू बकर सिद्दीक मुसल्ला इमामत ते खड़े ने और पैगंबर दी सारी आल और आप दे अहले बैत और आप दे असहाब अबू बकर सिद्दीक दे पीछे खड़े ने, सैयदना अली पाक पीछे खड़े ने, सैयदना हजरत अब्बास पीछे खड़े ने, अब्दुल्ला बिन अब्बास पीछे खड़े ने, फजल बिन अब्बास पीछे खड़े ने, हसन हुसैन पीछे ने, अबू बकर सिद्दीक सब तो आगे वे। सुन लो जिदे मुक्तदी शेरे खुदा हैदर करार वर्गे होणगे उस इमाम दी अजमत दा की आलम होएगा। और जड़े कहंदे ने सैयदना अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह ताला अन्हु जन्नती नहीं, आज भी जाओ मदीने, किथे किथे अल्लाह सानू सारियां नू लै जा, अल्लाह मैनू पहलों लै जाई, हुण आमीन होली कहंदे। अच्छा चलो अल्लाह सानू सारियां नू इकट्ठियां लै जाई। मैं तुहानू चेक किया सी मेरे नाल प्यार वध के अपने जिन्ना ही है, मैं तां कहा भी अल्लाह मैनू पहलों लै जाए, अल्लाह सानू सारियां नू इकट्ठियां लै जाई, अल्लाह तुहानू मदीने लै जाए। मदीने जाके मस्जिद नबवी अंदर एक जगह है, एक हिस्सा है, एक टुकड़ा है। केड़ा टुकड़ा? मां बैन बैती व मिंबरी रोज़ा तुम मिर्रियाज़िल जन्ना। मस्जिद नबवी दे अंदर एक जन्नत दा टुकड़ा है। ये ब्याह
بحث کرنے والوں، قیامت والے دن ابو بکر صدیق نے جنت جانا ہے کہ نہیں؟ ابو بکر صدیق دنیا تے ہی جنت دے اندر نبی پاک دے نال ستا ہے۔ سرکار کا دربار نہیں دیکھ رہے ہو کیا؟ دربار میں دو یار نہیں دیکھ رہے ہو کیا؟ لوگوں کا معیار تو دیکھ رہے ہو، خدا کا معیار نہیں دیکھ رہے کیا؟ کہتے ہو قرآن میں صدیق کہاں ہے، تم آیت فی الغار نہیں دیکھ رہے کیا؟ ہائے میرے اللہ، پر ہن میں کراں کی، ٹائم اجازت نہیں دے رہا۔ اے مضمون ایسا ہے کہ انج اگے چلتا رہے تے میں جتنے مرضی جمعے پڑھا لو۔ بہرحال اے میری محبت دا، عقیدت دا اور عقیدے دا اظہار ہے۔ اللہ قبول فرما۔ اللہ قیامت والے دن انہاں ہستیاں دے نال جدوں جنت دے وچوں اٹھن گے، کتھوں؟ جنت دے وچوں اٹھن گے تے جنت والی جان گے۔ اللہ سانو انہاں دا ساتھ نصیب فرما۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ سارے احباب جلدی جلدی جویں ہر جمعے اللہ دے گھر دا تعاون کردے ہو، سب دل کھول کے تعاون فرماؤ۔ اللہ پاک قبول فرمائے۔ اللہ پاک سب دے رزق دے اندر، مال دے اندر، کاروبار دے اندر رحمتاں برکتاں نازل فرمائے۔ جلدی جلدی کرو جلدی، کیونکہ ہن میں جمعہ پھر اگلے سال ہی پڑھانا ہے۔ آج تو بعد نا میں جمعہ ہن اگلے سال ہی آ کے پڑھاواں گا انشاءاللہ۔ اللہ پاک تانوں سب نو سلامت رکھے، صحت نال، تندرستی نال، ایمان نال اللہ پاک تانوں سلامت رکھے۔ دیکھو سن 2024 اسی جدوں دا آغاز کیتا، ساڈے نال کنے ہیرے سن۔ اسی 2024 دا اختتام کر رہے ہیں، اج وہ ساڈے نال نہیں۔ محترم ملک عبدالرشید صاحب، بھائی عبدالرزاق صاحب، اتنے بیٹھے سن ایک حاجی عبدالقیوم صاحب، اور بھی کئی احباب جڑے دنیا تو چلے گئے۔ اللہ جڑے چلے گئے نے انہاں نوں معاف کر دے، اللہ انہوں نے جنت اعلیٰ مقام عطا فرما۔ اللہ جڑے موجود نے اللہ انہوں نے صحت و سلامتی والی لمبی عمر عطا فرما۔ اللہ اسی طرح اپنے گھر دے نال، دین دے نال محبت اور پیار دی اور توفیق عطا فرما۔ اچھا ہاں جی ماشاءاللہ۔ محترم جناب ساڈے حاجی محمد سلیم صاحب نواں عمرہ کر کے آئے نے، تے انہوں نے اللہ دے گھر واسطے 5000 روپیہ پیش کیتا ہے۔ اللہ پاک قبول فرمائے، اللہ پاک انہوں نے پھر لے جائے، کہو آمین۔ اللہ انہوں نے بھی لے جا تے سانوں بھی سارے انہوں پھر لے جا تے بار بار لے جا۔ اللہ انہوں دا عمرہ، انہوں دیاں دعاواں، انہوں دیاں عبادتاں قبول فرما اور یہ سعادت بار بار نصیب فرما۔ اچھا اچھا ٹھیک ہے، وہاں کر دیا گے انشاءاللہ۔ تو ساڈے محترم ملک حنیف صاحب انہاں دا بیٹا بھائی اعظم بیمار ہے، دعا کرو اللہ اپنی رحمت دے نال شفائے کاملہ عاجل عطا فرمائے۔ اسی طرح ساڈے محترم ملک عبدالمجید صاحب، ملک عبدالرشید صاحب انہاں دے ماموں دے بیٹے نے بھائی طارق صاحب، کافی بیمار نے، دعا کرو اللہ اپنی رحمت دے نال شفائے کاملہ عاجل عطا فرمائے۔ میرے ماموں سلیم انہاں دا بیٹا حمزہ، میرا ماموں زاد، تانوں پتہ ہے بڑی مصیبت دے اندر پھنسیا ہے، دعا کرو درد دل نال اللہ پاک دے واسطے آسانیاں فرمائے، اللہ پاک رہائی دے اسباب پیدا فرمائے۔ ہاں وہ طارق صاحب دعا کرتے دیتی ہے، اور بھی جتنے مسلمان بیمار ہیں اللہ سب نو شفا عطا فرمائے۔ اور ایک بڑی غمناک خبر ہے کہ امت مسلمہ دے اسی انہوں عظیم لیڈر کہہ سکنے ہیں، اور بہت بڑے اسلامی سکالر اور اپنے وقت دے بہت بڑے عالم، دلیر، مجاہد، نڈر اور بے باک حضرت پروفیسر ڈاکٹر حافظ عبد الرحمن مکی صاحب رحمہ اللہ اج اللہ نو پیارے ہو گئے۔
प्रोफैसर डॉक्टर हाफिज़ अब्दुल रहमान मक्की साहिब आज सुबह अल्लाह नू प्यारे हो गए। इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन। इतने बड़े आलिम दा दुनिया तो चले जाना यकीनन बहुत बड़ा शगाफ है। और इमाम हसन बसरी रहमतुल्लाह अलैह फरमाया करते सन, एक आलिम जो दुनिया तो उठता है वह शगाफ